دشمنو، میں اپنے پاک وطن دی دھرتی تے اک دریا ہور وگاواں گا تے اوہ تہاڈے خون دا ہووے گا۔ تگڑے ہو جاؤ! السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی شیرا پانڈی فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ 17 جنوری 1992 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم۔ اس فلم دا جیہڑا موضوع سی ایکشن، لڑائی، مار کٹائی، قتل، سمگلنگ، اس موضوع تے اس فلم نوں بنایا گیا سی۔ اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اور اس فلم دی اک اہم ایہہ گل ہے کہ اس فلم دے اندر سلطان راہی نوں صرف استعمال کیتا گیا ہے۔ اس دور وچ تسی ویکھدے ہو گے کہ کوئی فلم لگی ہوندی سی، جب تک اس فلم دے اندر سلطان راہی دا نام نہ ہووے، ایہہ فلم ریلیز نہیں ہوندی سی۔ ڈسٹریبیوٹر اس فلم نوں خریددے نہیں سن، اس واسطے مجبوری سی اور سلطان راہی نوں رکھیا جاندا سی۔ ادروائز فلم دے اندر سلطان راہی دا کوئی خاص کم نہیں ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، ملکہ، توں کیہڑے کیہڑے رنگاں چ اپنے گوری، چھیتی چلو جناب، رستے چ تہاڈے لئی ریڈی منیزہ شیخ، اوہناں نوں سب کجھ دس دیاں گی۔ ہاں، ہاں۔ ہمایوں قریشی، تینوں اوہدے خون وچ ہتھ رنگن دی کوئی ضرورت نہیں۔ ادیب، زندہ بچے نہ جانے پائے۔ تنظیم حسن، پر توں تے میرے پیار توں منہ موڑ کے چلی گئی۔ عمر دراز خلیل، جگی ملک، افضل خان، سب کجھ سمجھ گیا میں۔ عابد علی۔ قانون تیرے اس احسان نوں ہمیشہ یاد رکھے گا شیرے۔ ہدایات مقصود ایاز۔ ایہدے فلم ساز ہن نعمت علی سرحدی تے ایہدا میوزک دتا ہے مشتاق علی نے۔ اس فلم دے اندر، جیسا کہ میں تہانوں پہلے دسیا کہ ٹائٹل رول اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ سلطان راہی دا نام شیرا ہوندا ہے۔ اس دا اک چھوٹا بھرا ہوندا ہے جس دا نام کمال ہوندا ہے۔ تے کمال دا کردار جیہڑا اداکار تنظیم حسن نے ادا کیتا ہے۔ اوہناں دی اک چھوٹی بھین وی ہوندی ہے صابرہ۔ صابرہ دا کردار اداکارہ منیزہ شیخ نے ادا کیتا ہے۔ اور بڑی حیرت دی گل ہے کہ جدوں اس فلم دے اندر تنظیم حسن نوں اک سٹوڈنٹ دے طور تے دکھایا گیا ہے، بڑی عجیب ایہہ گل لگی ہے۔ تے اک 50 سال دا جیہڑا بندہ ہے، اوہنوں ڈائریکٹر نے سٹوڈنٹ دکھایا ہے۔ بڑا ہی افسوس ہے کہ اس دور وچ ڈائریکٹر نے عوام نوں کس طرح بیوقوف بنان دی کوشش کیتی ہے۔ تینوں میرے کول کھو لیا تے مینوں تیرے خون دی قسم ہے، میں ساری دھرتی نوں اوئے دشمن دے خون نال شاہدہ منی دا نام جمیلہ ہوندا ہے اور اوہ جیہڑی ہوندی ہے اک سمگلراں دی ساتھی ہوندی ہے اور ہمایوں قریشی دے نال اور ادیب دے نال اوہدا گہرا تعلق ہوندا ہے، اوہناں دے گینگ وچ ایہہ شامل ہوندی ہے۔ ہمایوں قریشی نے اس فلم دے اندر دلاور دا کردار ادا کیتا ہے اور اوہدا ساتھی ادیب ہوندا ہے۔ ادیب دا نام سیٹھ شوکت ہوندا ہے۔ دلاور تے سیٹھ شوکت مل کے سمگلنگ، ہیروئن اور بہت سارے جرائم اوہ اکٹھے مل کے کردے نیں اور اوہناں دا اک گینگ ہوندا ہے۔ حسب روایت اس فلم دے اندر گوری نے سلمیٰ دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ ہمایوں قریشی دلاور دی دھی ہوندی ہے۔ اور ہر فلم دی طرح جس طرح امیر اک لڑکی ہوندی ہے اور غریب دے نال پیار کردی ہے، اس فلم دے اندر وی سلمیٰ جیہڑی ہوندی ہے، گوری، اوہ بہت امیر ہوندی ہے۔ اوہدا جیہڑا پیو ہوندا ہے، اوہ کروڑاں دا مالک ہوندا ہے اور اوہ اک پانڈی دے نال پیار کردی ہے۔ خیر، فلماں چ ایسا ہو جاندا ہے۔ دلاور تے سیٹھ شوکت ایہہ جرائم دے بادشاہ ہوندے نیں، بڑے بڑے جرم ایہناں نے کیتے ہوندے نیں، بڑی بڑی سمگلنگ ایہناں نے کیتی ہوندی ہے، بڑے بڑے کم کیتے ہوندے نیں۔ جدوں ایہناں دے کم دا ثبوت اک رپورٹر حاصل کردا ہے تے ایہہ اوہنوں جان توں مار دیندے نیں۔ جدوں ایہہ اس نوں جان توں ماردے نیں تے ایہدا جیہڑا چشم دید گواہ ہوندا ہے، اوہ شیرا پانڈی ہوندا ہے۔ شیرا پانڈی اوہ تھانے آ کے کہندا ہے کہ ایہہ جیہڑا قتل ہے، میں اس دا چشم دید گواہ ہاں۔ جدوں تہانوں میری ضرورت پئی، میں ہر طرح دی خدمت لئی حاضر ہاں۔ عابد علی نے اس فلم دے اندر ایس پی دا کردار ادا کیتا ہے، جس دی اک بھین ہوندی ہے جیہڑی کہ انھی ہوندی ہے اور ایہہ کردار اک نویں کڑی نے ادا کیتا ہے۔ اور افضل خان انسپکٹر ہوندا ہے، اوہدا نام جعفر ہوندا ہے اور ایہہ اس گینگ دا حصہ ہوندا ہے جس گینگ دے سربراہ سیٹھ شوکت تے دلاور ہوندے نیں اور اوہناں دے ہر ناجائز کم وچ ایہہ شریک ہوندا ہے۔ اوہناں دا کوئی وی مجرم رہا کرنے چ ایہدا کم ہوندا ہے۔ جگی ملک نے اس فلم دے اندر تلو خان دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک پٹھان ہوندا ہے اور اوہ شیرا پانڈی دا دوست ہوندا ہے۔ اور ہمایوں قریشی اس فلم دے اندر انھا بن کے دنیا نوں دھوکا دیندا ہے اور اوہ بظاہر ایہہ شو کردا ہے کہ اوہ انھا وے، لیکن اوہ ویکھ رہیا ہوندا ہے۔ جیہڑی شاہدہ منی ہوندی ہے، حسب معمول اوہ پیار کردی ہے تنظیم حسن دے نال۔ تنظیم حسن وی اوہدے نال پیار کردا وے اور اوہ گینگ دی جیہڑا نا ممبر ہوندی ہے اور اوہنوں پھسا کے اوہناں دے حوالے کردی ہے۔ اوہ اوہنوں پکڑ لیندے نیں، اوہ اوتھوں فرار وی ہو جاندا ہے۔ اور جدوں ایس پی دلاور دے ساتھیاں نوں گرفتار کر لیندا ہے، تے چونکہ جعفر جیہڑا ہوندا ہے، اوہ اوہناں دا ساتھی ہوندا ہے، اور جعفر دے گھر ایس پی ثابت علی ہوندا ہے، اس دی دھی ہوندی ہے، اور ایہہ جیہڑی دھی ہونی ہے، اوہ انھی وی ہوندی ہے۔ جدوں دلاور نوں پتہ چلدا ہے کہ اوہدے ساتھی نوں گرفتار کر لتا گیا ہے، اوہ جعفر دی خدمت حاصل کردا ہے، اوہنوں مجبور کردا ہے کہ اپنی بیوی دے کولوں فون کروائے۔ جدوں اوہدی بیوی فون کردی ہے اور فون تے اپنے پیو نوں کہندی ہے کہ اس مجرم نوں توں نہیں چھڈنا، جعفر نوں اس گل تے غصہ آندا ہے اور اوہنوں پھانسی دے دیندا ہے۔ اوہنوں قتل کر کے اسے گینگ وچ شامل ہو جاندا ہے جیہڑا دلاور اور سیٹھ شوکت دا گینگ ہوندا ہے۔ اور بہت سارے نویں ایکٹراں نوں اس فلم دے اندر چانس دتا گیا ہے۔ ایہہ کوئی خاص فلم نہیں ہے، جیہڑی روٹین دیاں فلماں دور ہی آ رہیاں سن، اس طرح دی ایہہ فلم ہے۔ اور جیہڑا شیرا پانڈی ہوندا ہے، اوہدی جیہڑی اک بھین ہوندی ہے صابرہ، صابرہ دا کردار اداکار منیزہ شیخ نے ادا کیتا ہے۔ اوہدی شادی عمر دراز خلیل دے نال کر دتی جاندی ہے۔ اوہ در پردہ اسے گروہ دا ممبر ہوندا ہے جس دے جیہڑا سرغنہ ہمایوں قریشی تے ادیب ہوندے نیں، اور اوہناں دے کہن تے اوہ صابرہ نوں اوہناں دے حوالے کر دیندا ہے۔ اور اس طرح جدوں تنظیم حسن نوں پتہ چلدا ہے، اوہ اوہناں دا پچھا کردا ہے اور اس دوران جیہڑے مجرم ہوندے نیں، اوہ اوہنوں قتل کر دیندے نیں۔ اور جدوں اوہ قتل ہو جاندا ہے تے شیرا پانڈی جیہڑا انتقام بن کے، حسب معمول تسی ویکھیا ہویا کہ دشمناں تے ٹٹ پیندا ہے اور ساریاں نوں قتل کر دیندا ہے۔ اور گوری نے اس فلم دے اندر بڑا اچھا کم کیتا ہے۔ سلطان راہی نے حسب معمول بڑا ہی اچھا کم کیتا ہے۔ ایہہ فلم اگر تسی ویکھنا چاہو تے اس وقت یوٹیوب تے موجود ہے۔ پہلے ایہہ نہیں سی، لیکن تقریباً 4-5 دن یا 10 دن پہلے اس نوں یوٹیوب تے اپلوڈ کیتا گیا ہے۔ تسی جا کے یوٹیوب تے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔